قدر اولاد دیے کی جان دنیا دار بیگانہ قدر حسین دی فاطمہ جانے یا جانے حسین دا نانا قابل صد واجب الاحترام نہایت ہی عزیز برگو ساتھیوں دعا گو ہوں اللہ تبارک و تعالی مجھے چند ملفوظات حق اور سچ کہنے کی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالی ہم سب کو عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ آپ کو معلوم ہے یہ محرم الحرام کا مہینہ یہ ایسا مہینہ ہے جس کی نسبت ہے سید الشہداء امام عالی مقام حضرت امام حسین رضی اللہ عنہ کے ساتھ۔ یقیناً حضرت امام حسین علیہ السلام کی پوری زندگی درد بھری ہے۔ اگر تاریخ اٹھا کر پڑھیں نا تو ایک وقت یہ بھی تھا کہ امام عالی مقام کے بچپن کے عالم کے اندر محمد مصطفیٰ خود اپنے نواسے کو کندھوں کے اوپر بٹھا کر سیر کروایا کرتے تھے۔ وہ وقت بھی میرے امام نے دیکھا ہے کہ جس وقت محمد مصطفیٰ اپنی زبان کے ساتھ وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں یعنی ویسی زبان محمد مصطفیٰ خود امام عالی مقام کے منہ کے اندر دیتے ہیں۔ حضرت امام عالی مقام اس زبان کو چوستے ہیں جس کے لیے صرف زیارت کے لیے کائنات ترس جائے۔ آج 1500 سال گزر گئے ہیں، گزرنے کے باوجود بھی ہر بندے کی خواہش ہوتی ہے کہ روضہ رسول دیکھاؤں۔ روضہ رسول دیکھنے کے لیے جہاں دنیا تڑپ رہی ہے اس امام کی شان کا کوئی اندازہ لگا سکتا ہے کہ وہ امام عالی مقام جس کو خود محمد مصطفیٰ اپنی زبان چسوایا کرتے تھے، وہ امام عالی مقام پشت کے اندر میں نہیں جانا چاہتا، بڑی طویل گفتگو ہے۔ میں چند مختصر حضرت امام عالی مقام کی سیرت کے حوالے سے چند باتیں آپ کے سماعت کے حوالے کرنا چاہتا ہوں۔ چاہے کائنات گزر جائے، صدیاں گزر جائیں، کائنات ختم ہو جائے، ادیب آئیں، خطیب آئیں، مولوی آئیں، محدث آئیں، پر اللہ کی عزت کی قسم یہاں تو عام ایک تابعی کی شان کوئی نہیں بیان کر سکتا۔ امام عالی مقام کو تو یہ شان ملی ہے ایک صحابہ کی، آپ صحابی بھی ہیں اور حضور کے اہل بیت اطہار کے اندر بھی شامل ہیں۔ کوئی آپ کی سیرت اور آپ کی شان بیان نہیں کر سکتا، ہم تو اس لیے بیان کرتے ہیں شاید ہو سکتا ہے کہ ان پاکوں کا نام لیں، ان نام کے صدقے اللہ ہماری بھی مغفرت فرما دے، ہو سکتا ہے کہ ہمارے بھی بیڑے تر جائیں، اس وجہ سے ہم ان ہستیوں کا تذکرہ کرتے ہیں، ورنہ میرے جیسا گناہگار بندہ اس کی اوقات کیا ہے کہ امام عالی مقام حضور کی اہل بیت اطہار کا شان بیان کر سکے، تذکرہ بیان کر سکے۔ اللہ کی عزت کی قسم جس وقت گھیرا تنگ کر لیا گیا امام عالی مقام کا، حضرت امام حسین کا مدینے کے اندر، یہ وہ مدینہ ہے جس کی گلی گلی کے اندر میرے امام نے چکر لگائے ہیں۔ جس وقت گھیرا تنگ کر لیا گیا، یزیدیوں نے تنگ کیا، پس منظر بہت بڑا لمبا طویل ہے، امام عالی مقام نے فیصلہ کر لیا بس یہاں مدینہ چھوڑ کر ہم چلے جاتے ہیں، ہم نانا کے روزے کے اوپر خون ریزی نہیں دیکھ سکتے کہ میرے نانا کا روزہ خون آلود ہو، روزے کی مدینے کی گلیاں خون آلود ہو جائیں، ہم نہیں دیکھ سکتے، ہم روزہ چھوڑ کر مدینہ چھوڑ کر ہی چلے جائیں گے۔ جس وقت آپ نے فیصلہ کیا، شام کے لمحے کے اندر ابن ہشام نے لکھا ہے امام عالی مقام نے اپنی بہن زینب کو بلایا، فرمایا میرا ارادہ بن گیا ہے، مدینہ چھوڑ کر جا رہے ہیں، علی اصغر کو بھی تیار کراؤ، علی اکبر کو بھی تیار کراؤ، ام رباب کو بھی تیار کراؤ، سب کے نام لیے میرے امام نے کہ سب کو تیار کرا دیا جائے۔ بی بی زینب پاک سلام اللہ علیہا آپ نے عرض کی بھائی جان سب کا نام لیا ہے، میرا نام نہیں لیا، میں بھی آپ کے ساتھ جانا چاہتی ہوں۔ امام عالی مقام نے فرمایا آپ یہیں رہ جائیں مدینے کے اندر، چلو اور کچھ بھی نہ، اگر ہم نہ ہوئے تو صبح شام اٹھتے ہوئے فرمایا میرے نانے کے روزے کے اوپر حاضری دیتی رہوں گی اور زیارت روزے کی کرتی رہو گی، آپ یہیں رہ جاؤ۔
بی بی زینب ایسی شرم و حیا کی پیکر بہن صابر اور بردباری کے ساتھ آپ نے کہا نہیں بھائی ایسا نہیں ہو سکتا، اگر آپ چل رہے ہو تو آپ کی بہن زینب بھی آپ کے ساتھ چلے گی۔ امام عالی مقام رات کے لمحے کے اندر آخری سلام محمد مصطفیٰ کے روزے کے اوپر دینے گئے۔ اب پتہ ہو بندہ آپ جہاں جس علاقے میں رہ رہے ہیں اگر آپ کو خبر ہو جائے یہ علاقہ چھوڑنا ہے، چھوڑ کر چلے جانا ہے، تو آپ کتنے یعنی کہ درد مندانہ انداز کے ساتھ آپ کا دل پھوٹ پھوٹ کے روتا ہے جس نے ساری زندگی وہاں گزاری ہو، عام شہر چھوڑ کر جا رہا ہو، تو وہ حسین جو مدینہ رسول چھوڑ کے جا رہا ہو، آپ اس کی کیفیت کو کبھی سمجھ سکتے ہیں، کبھی اندازہ لگا سکتے ہیں کہ کتنا درد ہوا ہوگا امام عالی مقام کو۔ آپ نے رات کے لمحے کے اندر محمد مصطفیٰ کے روزے کے اوپر گئے، آخری سلام پیش کرنے کے لیے امام عالی مقام پہنچے۔ آپ ذرا جاگ رہے ہیں تو بلند آواز سے کہنے سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ میرے ویرہ امام عالی مقام سید الشہداء امام حسین رضی اللہ عنہ جدوں اپنے نانے دے روزے تے میرا امام پہنچے نا، روزے تے سلام کرے ہاتھ جوڑ امام نے عرض کی نانا تیرا حسین ذیشان چلے یا فرمایا امام عالی مقام نے ہاتھ جوڑ کے نانے دے روزے دے حاضری دیتی ہے، کلاوے دے اندر لے اور رو کے زارو قطار آخری سلام پہ پیش کر دینے، چل کے چند قدم اٹھائے نے اما فاطمہ دی قبر تے حاضری دے واسطے دینے، وہ سیدہ طیبہ طاہرہ زکیہ دکیہ نکیہ او ماں جدو آپ دے سال دا وقت آیا آخری لمحے نے بی بی فاطمہ الزہرا دے حضرت علی نو بلاندیاں نے کہندیاں نے علی میں جان لگیاں، میرے باپ دا بلاوا آ گیا، محمد مصطفیٰ دا بلاوا آ گیا، پر میری آخری وصیت یاد رکھی علی، جنہاں دیاں ماواں چلیا جاون نہ بچے رل جاندے نے، بچے گلیاں دے نال دیواراں دے نال کھڑے ہو کے روندے نے، علی میرے حسن تے حسین دا خیال رکھی، جدوں اس ماں دی قبر تے میرے امام پہنچے نے نا پڑھ فاتحہ ماں دی کبار تے شاہ امام حسین پکار دے نے اماں بولے چالیا معاف کریں وہ سلام آخری وار فرمایا ماں آخری وار سلام کر کے جاندہ پہ تیرا بیٹا امام حسین، فرمایا سارے کنبے نو نال لایا، امام عالی مقام چل دیا مکہ شریف دے اندر پہنچے نے، مختصر کردہ جاواں مکہ دے اندر پہنچ گئے، ایک دن نہیں دو دن نہیں لگاتار 4 مہینے امام عالی مقام مکہ دے اندر ٹھہرے رہے نے، کوفے دے طرفوں خط دے ہوتے خط تے لیٹر دے ہوتے لیٹر، امام آ جاؤ نا ساڑی سرپرستی کرن والا کوئی نہیں، سانو سنبھالن والا کوئی نہیں، ذرا کرم فرماؤ آؤ نا رحم فرماؤ قیادت کرو، اسی تہاڈی بیعت کرنے ہاں تہاڈے پیچھے کھڑے ہونے ہاں، ذرا آ جاؤ نا ساڈے آگے قید بن کے کھڑے ہو جاؤ، اسی تہاڈے پیچھے مرید بن جاواں گے، تہاڈی قیادت دے اندر آ جاواں گے، اج اگر تسی نہ آئے نا کلمہ شہادت دے اسی محمد مصطفیٰ نو شکایت لاواں گے کہ اسی یزید دے نال کھڑے ہو گئے، ساڈی قیادت کرن والا کوئی نہیں سی۔ امام عالی مقام نے فیصلہ فرمایا، مسلم بن عقیل آپ دے چچا زاد بھائی نے فرمایا ویرا تو جانا کوفے دے حالات دا جائزہ لے، اگر حالات ٹھیک ہوئے نا میں نہ
بیبیاں نو نال لے کے کوفہ دے اندر آ جاواں گا۔ حضرت مسلم بن عقیل کوفہ دی دھرتی دے اوتے پہنچے نے، حالات بڑے ٹھیک نے، حالات امام عالی مقام اور حضور آل بیت طہار واسطے ٹھیک حالات نظر آئے نے۔ مسلم بن عقیل نے لیٹر لکھیا امام عالی مقام مختصر کردہ جاواں۔ امام عالی مقام دے کو لیٹر پہنچیا، سونے او آ جاؤ نا، ایک نہیں دو دن 50,000 بندہ میرے ہاتھ بیعت کر گیا وے، آ جاؤ، کوفے دے حالات ٹھیک نے، لوگ ساڑے نال کھڑے نے۔ ادھروں خط روانہ ہویا، ادھر یزید نے ابن زیاد نو بھیجیا، فرمایا جانا کوفے دے اندر نعمان بن بشیر گورنر رے، انہوں ہٹا دے، تو تے بیٹھ جا۔ مسلم بن عقیل کوفے دے اندر پہنچ چکے آئے، پہلے جا کے مسلم بن عقیل نو شہید کر دیتا جاوے، معاذ اللہ نعوذ باللہ۔ انہاں لوگوں دا ارادہ مسلم بن عقیل نو شہید کر دو، گورنری سنبھال لو۔ ابن زیاد بڑا شاطر دے، بڑا چلاک دے، بڑا نامراد دے، بڑا بزدل بندہ، او جبا کبا پا کے چہرہ ڈھک کے جیڑے رسے تو امام عالی مقام نے آنا سی، جیڑے رسے تو میرے امام نے آنا سی، اور شکل اختیار کر کے کوفے دے اندر لوگ انتظار پہ کر دینے کہ خون رسول آنا لے، امام حسین آنا لے۔ لوگ بڑے جذبات دے نال استقبال واسطے تیار نے، پر ابن زیاد بڑی چلاکی دے نال آیا، کوفہ دی دار الخلافت دے اندر داخل ہویا۔ جدوں پردہ ہٹایا نا، لوگوں نو پتہ چل گیا اے امام نہیں تے ابن زیاد آ گیا ہے۔ آندے ہویا ابن زیاد نے اعلان کریا، خبردار اگر کوئی حسن حسین دے نال یا مسلم بن عقیل دے نال کھڑا ہویا، اسی او دی گردن اڑا دیواں گے، انہوں ہلاک کر دیواں گے۔ کوفی لا یوفی اے وفا دے حقدار نہیں۔ فرمایا مسلم بن عقیل فرماندے نے، جدوں زور دی نماز ہوئی 50,000 بندہ میرے پیچھے نماز پیا پڑھ گئے، جدوں عصر دی نماز ہوئی 17,000 بندہ میرے پیچھے رہ گیا، جدوں مغرب دی نماز ہوئی چند بندے آ فرماندے نے، جدوں میں سلام پھیریے نا، پیچھے ایک بندہ بھی موجود کوئی نہیں، سارے ایک ایک کر کے نکل دے گئے نے۔ امام حضرت مسلم بن عقیل مصلی رسول تے بے کے عرض کر دینے، سونے مالکا میں مسافر ہاں، مینوں اس گل دا دکھ نہیں کہ میں شہید ہو جاواں گا، مینوں اس گل دا دکھ ہے میں اپنے ویر حسین نو لیٹر لکھ بیٹھا ہاں، خط لکھ بیٹھا ہاں، وہ چل پے ہونے مزدوراں نو نال لا کے، بیبیاں نو نال لا کے، پر انہاں نو نہیں پتا کوفے دے حالات خراب ہو گئے نے، میں مسافر ہاں، پردیسی ہاں۔ اس جگہ دے تے دو چھوٹے چھوٹے بچے مسلم بن عقیل دے آپ دے نال نے، پر آپ نو نہیں پتا میرے بچے کتے ہوئے نے۔ کائنات دے اندر دعا منگیا کر، کدے کوئی مسافر نہ ہوئے، کدے کوئی پردیسی نہ ہوئے، او شالا مسافر کوئی نہ ہوئے، وچ پردیسی کلا، او شالا مسافر کوئی نہ ہوئے، تے وچ پردیسی کلا، ساریاں دا ہر وارث ہوندا ہے، پر پردیسیاں دا وارث آوے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت مسلم بن عقیل جنو دیکھیا پیچھے کوئی نہیں رہ گیا، آپ کوفے دی گلیاں دے اندر مسافراں دی طرح ادھر دیکھ دینے کدے ادھر دیکھ دینے، نہ کوئی اپنا نظر آوے نہ کوئی بیگانہ، سارے دشمن سارے مخالف بن گئے نے۔ ایک کلی دے اندر مسلم بن عقیل پہنچے نے، ایک کلی ہے، بڑی ماں بیٹھی ہے، جا کے سلام پیش کریا۔ بڑی ماں نے دیکھیا، کہندی بیٹا ذرا ادھر آ جا، تیرے وچوں مینوں محمد مصطفیٰ دے خون دی خوشبو آئے۔ اگر بندہ پیار رکھنا والا، محبت رکھنا والا، پہچان رکھنا والا ہوئے نا،
رسول خون دی خوشبو آ جاتی ہے۔ حضرت مسلم بن عقیل نے فرمایا ہاں ماں میں پردیسی ہاں، میرا نام مسلم بن عقیل ہے۔ فرمایا بیٹا تیرے مرید کدھر گئے نے؟ ماں سارے چھوڑ گئے نے، سارے بے وفا ہو گئے نے، میرا ویر حسین چل پیا ہے۔ وہ ماں کہنی ہے بیٹا بیٹھ جا، میرے مقدر جاگے نے، میرے نصیب جاگے نے۔ آج دے اس لمحے دے اندر کوفے دے اندر وڈیاں وڈیاں کوٹھیاں والے وڈیاں وڈے مالدار میرے تو نمبر نہیں لے سکتے۔ آج میری کلی دے اندر حضور دی آل دے لوگ آئے نے، میں خوشبخت ہاں۔ کل قیامت دن محمد مصطفیٰ دی بارگاہ دے اندر پیش ہوں گی، کہوں گی سونے مالکا اور نیکی کوئی نہیں، میں مسلم بن عقیل دی خدمت کر کے آئی ہاں، مسلم بن عقیل نو پانی پلا کے آئی ہاں۔ حضرت مسلم بن عقیل نو فرمایا بیٹا تسی بیٹھ جاؤ، باہر دے حالات دا میں جائزہ لینی ہاں۔ حضرت مسلم بن عقیل نے فرمایا کوئی مشکیزے دے اندر پانی مل جاوے نا، اے نبی دا پترے وضو کر کے نماز ادا کرنا چاہے۔ مسلم بن عقیل نے مصلی بچھایا، نماز پڑھن لگے۔ اس بڑی مائی دا بیٹا آیا، آپ کدے روندیاں نے کدے مسکراندیاں نے، کدے روندیاں نے کدے مسکراندیاں نے۔ بیٹے نے سوال کریا ماں روندی کیوں ہے تے مسکراندی کیوں ہے؟ کہندی ہے بیٹا مسکراندی اس واسطے ہاں میرے گھر دے اندر رنگ چڑھ گیا۔ مسلم بن عقیل آیا پر روندی اس گل تو ہاں کتے ظالماں نو پتہ چل گیا، کتے آ کے حملہ نہ کر دین میرے گھر دے اوتے، شہزادے نو معاذ اللہ شہید نہ کر دین۔ پر او بیٹا اودا لالچی انہیں کیا ماں تو رک جا، میں باہر دا جائزہ لینا وا، میں اتھے جا کے پہرا دینا وا۔ فرمایا او بیٹا چل کے گیا ابن زیاد دے کول دار الخلافہ کوفہ دے اندر، کہندے دسنا میں مسلم بن عقیل دا پتہ دیواں مینوں کی انعام دیویں گا؟ او لالچی کتا انہیں جا کے کیا ابن زیاد کہندے کوئی گل نہیں، جتنا انعام منگے گا تینوں ملے گا، ذرا پتہ دسنا۔ 300 فوجی 300 سپاہی لے کے ابن زیاد نے بھیجے نے، بڑی اماں دے گھر دا محاصرہ کر لیا۔ وہ بڑی ماں دوڑی مسلم بن عقیل دے پیر پکڑ کے کہندی ہے سونے اللہ واسطے مینوں معاف کری، میں غداری نہ کیتی، میرا بیٹا غدار ہے۔ بلا کے لے آئے کل قیامت دن حضور دی بارگاہ دے اندر میری شکایت نہ لامی۔ مسلم بن عقیل نکلے نے تلوار دے نیام دے وچوں کڈیے، آپ نے یزیدیاں نو گاجر تے مولی دی طرح کٹیا، لیکن 300 سن ایک کلے سن پکڑ لیا۔ مسلم بن عقیل کو دار الخلافہ دے اندر لے گئے نے، یزید اکڑ کے بیٹھے، تکبر دے اندر ابن زیاد بیٹھے، کہندے دسنا تیرا نام کی ہے؟ کہندے تو نہیں جاندا میرا نام مسلم بن عقیل ہے، میں محمد دا خون ہاں۔ فرمایا کس واسطے آیا ہے؟ کیندا نمائندہ بن کے آیا ہے؟ کہندا تینوں نہیں پتا؟ فرمایا نہیں میں نہیں جاندا۔ کہندا حسین ابن علی نے بھیجیا۔ وہ کہندے ظالم کون حسین ابن علی؟ فرمایا اللہ تسألنی، اے سوال نہ کری حسین کون ہے؟ وہ کہنا تو جان دیے حسین کون ہے، تو بھی بڑا ڈاٹا جان دیں۔ ابن زیاد کرسی تو کھڑا ہویا کہندے آ جا حسین دا لڑ چھڑ دے، ایک کرسی تینوں دینا وا، اے سیٹ تینوں دینا وا، شرط میرے نال شامل ہو جا۔ مسلم بن عقیل کہندا ہے فرمایا ہاں ابن ہشام نے لکھیا، مسلم بن عقیل نے زور لا کے ہاتھ کڑیاں لگیاں ہوئیاں سان توڑیاں۔ او فرمایا تو کی سمجھدا ہے میرے اندر نبی دا خون ہے، تو کی سمجھنا ہٹ جاوے گا؟ اے آج نہ پوچھ کل پوچھنا، ساڑی رگ رگ دے وچ آواز آوے گی دل بھی حسینی ہے، یہ جان بھی حسین۔ یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے۔ اچھا جڑا بندہ اپنے پیسے دے فخر تے مال دے فخر تے بیٹھا ہے، جنوں جائیداد دا فخر ہے، جامگی دا فخر ہے، چودرار دا فخر ہے، او
نہ پڑے بلکہ حسینی بن کے پوچھو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے نسلوں سے غلامی کا اعزاز میسر ہے میرا باپ بھی حسینی ہے میری ماں بھی حسینی ہے میرا باپ بھی حسینی ہے میری ماں بھی حسینی پر میں تو کی کہنے ساری رگ رگ دے اندر حسین بسیا ہویا ابن زیاد نے کیا خبردار اٹھاؤ نا معاذ اللہ دار الخلافہ دے قلعے دے تے چڑھ کے دا سر قلم کر کے لاش نو چوک دے اندر لٹکا دیتا جاوے فرمایا حضرت مسلم بن عقیل نو جلاد لے گیا آپ نے فرمایا تو حکم دا پابند ہے تو ہر حالت دے وچ ہرگز تو خنجر چلانا ہے تلوار چلانی ہے پر ایک میری وصیت لے لے دشمن دی وصیت بھی قبول کری جاندی ہے ایک وصیت میری لے لے پوچھے جلاد نے کی وصیت ہے اور میں ایک وصیت ہے میرے چھوٹے چھوٹے دو بچے نے کوفے دی گلیاں دے اندر اگر کوئی قافلہ جاوے نا مدینے انہاں بچیاں نو روانہ کر دے اللہ واسطے میرا کوئی مقصد کوئی نہیں میرا اور کوئی مطلب کوئی نہیں سکھ پترانی ایڈا دیوانی آخن لوگ سیانے اے میرا یارا نبیاں منگے کر کر زور بہا پر میں اور کوئی گل نہیں چھوٹے بچے نے انہوں مدینے دی طرف راہ لا دیویں کدے چل دیاں چلا دیاں نانے دے روزے تے پہنچ جان گے امام مسلم بن عقیل نے 2 نفل پڑھے نے جلاد نے خنجر چلایا فرمایا حضرت مسلم بن عقیل دی لاش نو چوک کوفے دے اندر لٹکا دیتا گیا او پتھر دل نہ ہوے تمام جاندے حضور دی آہد نال اج دھرتی تے بیٹھن والا بندہ ایڈا بڑا منہ کھول کے کہندے معاذ اللہ یزید حق تے امام حسین نہ حق تے سی او میں کہ مر جا باپ بنا لے یزید نو اسی کہنے او ساڈا دل بھی ایمان بھی حسین دے نال تو یزید دے نال کھڑا ہو جا قیامت والے دن فیصلہ ہو جاوے گا حق تے کون سی نہ حق کون سی اور میں ظالماں نے مسلم بن عقیل دی لاش نو کوفہ دے چوک دے اندر لٹکایا او تو چھوٹے چھوٹے بچے قاضی شریح دے گھر موجود نے آپ کا بیٹا اسد دا نام ہے قاضی شریح نو چھوٹے بچے 11 یا 12 سال دی عمر ہاتھ جوڑ کے کہندے نے بابا ذرا دسو نا ساڈا بابا کتے کوفے دے گلیاں دے اندر چھوڑ کے کدھر چلا گیا فرمایا او بچے رو رو کے کہندے نے قاضی جی دسو نا رون لگے او دوویں شہزادے تے دل وچ درد ہے بھارا قاضی جی ہن کچھ تاں دسو کتے بابل پیا قاضی جی دسو نا ساڈا بابا کتے وے قاضی نو پتہ چل گیا کوفے دے اندر ہوا دی طرح گل پھیل گئی مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا قاضی شریح نے کہا بیٹا تہاڈا باپ شہید ہو گیا صبح ہوے گی ایک قافلہ نکلے گا قافلے دے نال تانوں قافلہ عراقی جانا ہے او دے نال تانوں روانہ کران گے مدینے دے اوتے جا کے محمد مصطفیٰ دے روزے دے اوتے جا کے سلامی پیش کرنا وقت ہویا صبح دا قاضی شریح نے کہا اسد بیٹا جا
جاواں اے حضور دی آل دے شہزادے نے پھلاں نو روانہ کر قافلے دے نال پر قافلہ بڑی سپیڈ دے نال او محمد دے نواسے اسماعیل بن حضرت محمد دو شہزادے نے دوانو روانہ کریا پر قافلہ نہ پا سکے او ساری رات کوفے دیاں گلیاں دے اندر چکر لاندے پھلاں ورگے بچے او ننے شہزادے صبح ہو گئی ہے اذان ہوئی ہے جب نظر ماریے نا کوئی کوفے دی مسجد دے مینار پہ نظر آندے نے چھوٹا بھائی بڑے بھائی نو کہندے بھائیا لگدا ہے بڑے درد آ گئے نے بڑے دکھ آ گئے نے زندگی دے اندر نہ بیٹا نہ ساڈا ویر قاسم نہ ویر آقا علی اکبر کوئی اتنے موجود کوئی نہیں کینوں درد سنائیے کونا کونا سانو دے کے پاگیوں وچ فکراں پاٹی لیر پرانی وانگوں بابا ٹنگ گیوں وچ اللہ اکبر کبیرہ فرمائے مختصر میں گل ختم کر لگیا ایک مئی دریا دے تالاب دے کنارے دو بچیاں نو لے آئیے درخت دی کھوک دے اندر دوویں بچے دوویں ایک دوسرے نو سینے نا کے بیٹھے نے او مئی گھر دے اندر لے آئی پائر بھی زخمی نے انہاں دے بازو بھی زخمی نے ساری رات چلدیاں چلاندیاں چھپدیاں چھپاندیاں گزر گئی ہے او مئی حضور دی آل دے نال پیار رکھن والی فرمائے حضرت محمد اور حضرت ابراہیم دو شہزادے نے دونوں گھر دے اندر بٹھایا کھانا کھلایا رات جدوں ہوئی ہے اس مئی دے گھر والے دا شوہر دا نام ہے حارث حارث نو ابن زیاد نے کہا مسلم دے بیٹیاں نو لب کے لے آ تینوں اتنا زیادہ ایمان انعام دیواں گا پر میں رات نو لبدا لبدا آیا اس مئی نے اتلی چھت دے اوتے بچیاں نو سلا دیتا بیٹا سو جاؤ صبح ہوئے گی پھر میں تانوں روانہ کراں گی میں بھی ثواب کمانا چاہنیاں لیکن قسمت ماڑی رات دے لمحے دے اندر حارث نامی شخص ظالم آیا انہیں بچیاں دی آواز سنی چھت چڑھ گیا بچیاں نو پکڑیا اور اے دل دے اندر خیال کریا ابن زیاد نے کہا سی میں سر اترے ہویا لیواں گا جڑا دو بچیاں دا سر پیش کرے گا انہوں بہت زیادہ انعام دیواں گا فرمایا او ظالم گیا دریائے فرات دے کنارے تے بچیاں نو لے گیا بچے کہندے نے چاچا اسی کوئی ظلم نہیں کریا اسی کوئی جبر نہیں کریا اسی معصوم اے اگر تینوں چاہیے دینا پیسے نہ چل پہ مدینے دے اندر جتنا مال منگے گا اتنا تینوں مال لے کے دیواں گے پر ظالم نو خیال نہ آیا لالچ دے اندر آیا فرمایا انہیں دوواں شہزادیاں نو پکڑیا ہوں چھوٹا کہندے پہلے مینوں شہید کر وڈا کہندے پہلے مینوں شہید کر وڈا کہندے ویرا میں تیرا درد نہیں دیکھ سکاں گا چھوٹا کہندے میں تیرا درد نہیں برداشت کر سکاں گا تو میں بیٹیاں دی آپس اندر گفتگو ہے دسنا میں کدھا بیان کراں او کدی عزت دی قسم ہے تڑپ جاندے کلیجا او کیسا منظر ہوے گا او کیسی کیفیت ہوے گی او کیڑا ظالم ہوے گا او بچے تا سارے دل دے اچھے ہوندے نے بچے گناہگار نہیں ہوندے پر ظالماں نوں ذرا برابر حیا نہ آیا او ظالم نے خنجر اٹھایا پہلے بڑے بیٹے نو شہید کریا سر تن تو جدا کریا سر اپنے کول رکھیا اے حضور دی آل دے نال پیار کرن والا خدا دی قسم سن لے میرا فکرہ کہندے نے علماء نے لکھیا اللہ دی عزت دی قسم جدوں ایک لاش مبارک نو دریائے فرات دے اندر سٹیا سکت نہیں ہوئی دریائے فرات رک گیا پانی تھم گیا ظالم نے دوسرے بچے دی گردن تے تلوار چلائیے دوسرے دا سر رکھیا جدوں دوسری لاش مبارک دریائے فرات دے اندر سٹیے او بڑے بھائی نے بازو کھولے نے ایویں لگدا سی کہندے ویرا اوے آ جا سینے نال لگ جا مدینے چو کٹھے چلے سا مکے چو کٹھے چلے سا کوفے دی گلیاں دے اندر
वे कचोया ओ आजा सोने सीने नाल लग जा ले यार हवाले रब दे ते लम्मी पई जुदाई मेल मिलाया ते आन मिलाए से ते होर उम्मीद न कर। दोनों शहजादों को शहीद किया जालिम ने दरियाए फुरात के किनारे के ऊपर। दर्द वाली बात, टाइम बिल्कुल पूरा हो गया है। दुख वाली बात यह है कि इमाम अली मकाम अपना सारा कुंबा शहीद करा गए। सिर्फ एक देग पकाने से हुसैनियत का हक अदा नहीं होता। सिर्फ 10 दिन फिल्में छोड़ देना, टीवी के ऊपर बैठना छोड़ देना, ये हुसैनियत का हक अदा नहीं होता। वो मेरे भाई सिर्फ 10 दिन गाने बंद कर देना, 10 दिन मस्जिद के अंदर आ जाना, ये हुसैनियत का हक अदा नहीं होता। वो मेरे इमाम आली मकाम ने तो करबला के तपते हुए सहरा के अंदर घोड़े के ऊपर जब उतरे घोड़े की आसीन से, आपने सजदा कज़ा नहीं किया, डायरेक्ट आते हुए रब की बारगाह के अंदर सुबहान रब्बियल आला सुबहान रब्बियल आला। वो कैसा बंदा है यार, कितना बेदर्द इंसान है वो, जो अपने आप को हुसैनी कहकर दुनिया के अंदर जुल्म भी करता है, कभी नमाज के करीब भी नहीं जाता, फिर कहता है मैं हुसैनी हूँ, मैं हुसैनी। हुसैन ऐसा नहीं, हुसैनी ऐसा नहीं हो सकता। अल्लाह की इज्जत की कसम, कल महशर के दिन ये 2 शहजादे भी पेश होंगे, मोहम्मद और इब्राहिम, मुस्लिम बिन अकील के शहजादे, रब की बारगाह के अंदर। मैंने पढ़ा है किताबों के अंदर, एक जगह के ऊपर इन दो बच्चों ने मोहलत भी मांगी है। उस सालिम हारिस से कहा है कि थोड़ी सी मोहलत दे दे, हम रब की बारगाह के अंदर शुक्राने के नफिल अदा कर लें।